دو جگ دے وچ لجپالی دی تصویر دا نام حسین، دو جگ دے وچ لجپالی دی تصویر دا نام حسین، در اصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین، میں کیوں نہ فخر کراں میرے پیر دا نام حسین۔ پس منظر واقعہ کربلا، حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ بمقام دمشق لقوے دے مرض دے باعث با اختلاف تاریخ رجب المرجب دے اندر سن 60 ہجری دے اندر آپ نے وصال فرمایا۔ جناب دے وصال کرن تو بعد انہاں دا بیٹا یزید پلید سیرت دے اعتبار نال گندا، زانی، شرابی، تخت نشین ہو گیا۔ وہ لوگ جڑے کہندے نے کہ اے صحابی ہے، امام ابن کثیر البدایہ والنہایہ دیگر کتاباں گواہ نے کہ سن 26 ہجری دے اندر یزید پیدا ہویا، سن 60 ہجری جناب امیر معاویہ دا وصال ہویا، ٹوٹل ملا کے بندے نے 34 سال۔ حضرت نبی کریم علیہ الصلوۃ والسلام سن 11 ہجری دے اندر میری کریم آقا علیہ الصلوۃ والسلام دا ظاہری طور پہ وصال با کمال ہویا۔ حضور پاک باظاہری طور پہ آپ نے وصال فرمایا۔ نبی پاک دے وصال کرن تو 15 سال بعد یزید پیدا ہویا۔ صحابی اس نو کہندے نے جیڑا مصطفیٰ کریم دی غلامی اختیار کر کے حضور دی صحبت اختیار کر لے۔ حضور دا غلام بھی ہوئے، غلام بن کے کلمہ پڑھ کے تے مصطفیٰ دی صحبت جنہ اختیار کیتی او صحابی نے۔ یزید تے پیدا ہی نبی پاک دے ظاہری طور تے وصال کرن تو 15 سال بعد ہو رہے ہیں۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ آپ دے منفوذات کے اندر بھی ایک بات موجود ہے، خدا جانے کس طرح آئی ہے، وہ بات اس طرح ہے، لوگ اس گل نو بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دے نال منسوخ کردے نے، مگر من غلط جھوٹ ہے۔ وہ کہندے نے کتاب دے اندر بات اس طرح ہے، سماعت کر لو۔ حضرت نبی کریم علیہ الصلوۃ والسلام ایک دن بیٹھے نے تے مصطفیٰ کریم دی بارگاہ چ جناب حضرت امیر معاویہ آئے، انہاں دے موڈے تے یزید بیٹھا ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دیکھیا تے سرکار فرماندے نے جنتی بندے دے موڈیاں تے جہنمی بندہ بیٹھا ہے۔ حضرت مولا علی نے تلوار کڈی، حضور اے جہنمی ہے؟ اور نال مصطفیٰ کریم نے فرمایا کہ اے میری آل دا دشمن ہے۔ آقا کریم نے جدو میری سرکار نے فرمایا نا کہ اے آل دا دشمن ہے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا ویر حضرت مولا علی عرض کر دینے حضور دا میں سر قلم کر دینا، میں قتل کر دینا انہوں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں علی، کاتب تقدیر دی تقدیر انجی ہے۔ حضرات اے بات جھوٹ ہے، بات غلط ہے، خدا جانے کس طرح اس بات نو بابا جی فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دی کتاب دے اندر شامل کر دیتا گیا ہے، کیونکہ علامہ ابن کثیر البدایہ والنہایہ گواہ امام صاحب دی کتاب، امام صاحب لکھتے ہیں کہ یزید مصطفیٰ کریم دے ظاہری طور تے وصال کرن تو 15 سال بعد سن 26 ہجری دے اندر پیدا ہویا ہے۔ نبی پاک دا وصال سن 11 ہجری چ ہویا ہے اور یزید پیدا ہویا سن 26 ہجری دے اندر۔ حضرت امیر معاویہ سن 60 ہجری کے اندر آپ دا وصال ہویا ہے۔ آپ دے وصال تو بعد تخت نشین ہویا ہے، ٹوٹل عمر دی 34 سال۔ الغرض بہرحال
صحابی انہوں کہندے نے جڑا حضور دی غلامی بھی پائے تے مصطفیٰ دی صحبت اختیار کرے۔ یزید تخت نشین ہویا، پلیت، کمینہ، گندا، بےایمان، انہیں اپنے مختلف علاقہ جات کے اندر خطوط بھیجنے شروع کیتے کہ میری بیعت لئی جاوے۔ اسی طرح دا کوپیس ایک خط انہیں گورنر مدینہ ولید بن عتبہ دے نام بھی لکھیا، ولید بن عتبہ نو خط بھیجیا جس کے اندر لکھیا سی کہ میرے بابا حضرت امیر معاویہ بڑی شاندار زندگی گزار گئے نے، بڑی شاندار زندگی انہاں دی گزری ہے، اچھی زندگی گزار کے گئے نے، تقوی دے نال اپنے خالق حقیقی نو جا ملے نے، اور میرے بابا جان دا وصال ہو گیا، آپ دی وفات ہو گئی ہے، تے لہذا میری بیعت لئی جاوے۔ اے تے خاتوں سی ایک جڑا مختلف علاقہ جا دے اندر سب نو بھیجیا انہیں۔ گورنر مدینہ دے نام ایک انہیں سپیشل خط لکھیا، سپیشل ایک خط لکھیا۔ حضرت امام ابن کثیر البدایہ و نہایہ چ لکھتے نے، امام طبری اپنی تاریخ کے اندر بھی نقل فرماندے نے، دونوں خط دی عبارت موجود ہے۔ پہلا جڑا خط عرض کیتا ہے جدا میں ترجمہ مختصراً پنجابی کنورٹ کر کے بیان کر چکی ہاں، اور دوسرا خط جڑا سپیشلی نے ولید بن عتبہ دے نام لکھیا تے کہنے لگا، اس خط کی عبارت ایسی کہ حسین پاک نو پکڑ لیا جائے اور عبداللہ ابن زبیر نو پکڑ لیا جائے، عبداللہ ابن عمر نو پکڑ لیا جائے، اور انہاں کولو میری بیعت لئی جاوے تے انہاں تے شدید یعنی کہ سختی کیتی جاوے اور انہاں تے کوئی رعایت نہ ورتی جاوے۔ آج جڑے لوگ آخدے نے کہ یزید دا قصور ہی کوئی نہیں، آ کے دو کتاباں اور دیگر کتب بھی موجود نے، انہیں خط دیکھو کیسا لکھے ہے۔ یزید نے ولید بن عتبہ نو خط لکھے ہے کہ انہاں تینہ بندے نو پکڑ لیا جاوے، انہاں تے سختی کیتی جاوے اور انہاں تے کوئی رعایت نہ ورتی جاوے جدوں تک کہ میری بیعت نہ کر لین۔ ٹھیک ہے، یہ دونوں خط دی عبارت پڑھو تانوں پوری داستان دا ولن یزید ہی نظر آئے گا اور کوئی دوسرا بندہ نظر نہیں آئے گا۔ پڑھ کے دیکھو یزید بے ایماندان دی قصور کیے، عبارتاں پڑھو، ابن کثیر پڑھو، امام طبری امام طبرانی دی تاریخ پڑھو، پتہ لگ جائے گا قصوروار یزید ہے یا نہیں۔ رشتہ داریاں یزید نال نہ نبھاؤ، اے لو مسلمان ہو، تسی مسلمان ہو، اپنا تعلق جوڑنا دے تے مصطفیٰ دے خاندان نال جوڑو۔